ساڈے ساتھی اہل سنت و جماعت اے معصومانہ جی خواہش کرتے ہیں کہ اینا دنوں وچ وی تسی وچ صحابہ دا ذکر پا لیندے ہو تو اینا دنوں وچ آل رسول دا ہی ذکر کریا کرو صحابہ دا ذکر نہ کریا کرو نال اوے آندے نے با من دے اسی بھی ہیں پر دیاڑے جو سجدہ دینے تے گل بھی سجدہ دی کر میں کیا تہاڈا سوال ہے وہ تسی صحیح کیتا ہے ہن ساڈی مجبوری تے جواب نہیں سن اہل سنت و جماعت دے اندر آواز نہیں ہوتی مطلب اسی یہ نہیں کہہ سکتے کہ آواز آئی فلانی جگہ تو آواز آئی فلانے ٹبے تو آواز آئی ٹلے تو آواز آئی خیمے تو آواز آئی اسی روایت بیان کرنی ہوندی ہے جیڑی کتاب وچ موجود ہے جدو اسی روایت بیان کرنی ہے تے جن نے او روایت دسی ہے اس راوی دا نام لینا پونا مہربانی مسئلہ سمجھ او جڑا راوی ہے جس کو روایت بیان کی تو آپ فیصلہ کرو تھوڑی دیر واسطے جج بن کے با اس راوی دا نام لینا چاہیے یا نہیں جس او گل کیتی جی مہربانی تو ہن میں مثال حضرت علی انہاں دا حضور نے دست مبارک پھڑیا ہے اور فرمایا من کنت مولاہ فعلی مولاہ جس دا میں مولا اس دا آپ نو برکت ملے ہون حضور نے ہاتھ کھڑیا ہے مولا علی دا ہاتھ یہ دو ہستیاں سامنے کھلوتیاں جیڑے اگے بے کے سن دے پہ تو جڑے اگے بیٹھے ہیں انہاں ہی کسی دا نام نہیں لینا با فلانا بندہ آندا ہے میں اگے بیٹھا تھا جب حضور نے فرمایا ہے کہ جس دا میں مولا اس دا علی مولا ہے وہ جڑے اگے بیٹھے آئے وہ سارے صحابہ ہی آئے اور کون کہ کوئی اور بھی اس مجمع کوئی اور بندہ موجود نہیں سی تو بھائی جدو اساں مڑ کے گل ڈھونڈی بھائی کہیں کیتی ہے اگوں نام آیا ہے عمر بن خطاب نام کیا ہے عمر بن خطاب بھائی ہون یہ علی نے مولا مننا ہے تے گالت عمر دسیے نا تے عمر دا لینا پونا ہے عمر بن خطاب آندے نے حضور فرمایا ہے جس دا میں مولا اس دا علی بالی دسو ہون نام وچ آیا کہ نہ آیا تھوڑی جی اور مثال پیش کرنے وہی خیبر دی جنگ ہوئی حضور نے فرمایا حدیث ہے لَأُعْطِيَنَّ هَذِهِ الرَّايَةَ غَدًا رَجُلًا يَفْتَحُ اللَّهُ عَلَىٰ يَدَيْهِ کل جنڈا اس بندن دیاں گا جیدے ہاتھ تے خیبر فتح ہوئے گا پائی خیبر نہ ٹی وی لگے ہے نہ کیمرے لگے ہے نہ کوئی صحافی مرین والے یہودی مارن والے مولا علی تے ویکھن والے کون ہے میں انہوں دا نام لواں تے بھائی جی ابو ہریرہ فرماندے نے کہ رسول اللہ نے فرمایا کل جھنڈا ان دیاں گا جدے ہاتھ تے فتح ہوئے گی دس سن میں ابو ہریرہ چھڑ کے بجلے سنوں کے میں لاگ میں تو کسی با عقل با علم بندے پوچھنا نہیں بتوں کون آئے جڑا آنا ہے جھنڈا دینا میں کہنا نہیں تو نہ کہنا کدھا نہ لینی دس میں آکھی تو میں آکھاں گا حضرت ابو ہریرہ روایت کیتی ہے حضور مبالے تے گئے تے پانچ تن پاک مبالے تے گئے تے حسن حسین علی تے فاطمہ پاک نو حضور نال لے تو آپ مبالے آنی روایت سن دیا عمر لنگائی بیٹھے ہو اے نہیں پوچھیا با اے روایت دسی
میں تے کول کوئی نہ تسی کتاب ہی پڑھنی ہے نا، تو جدو کتاب پڑھنی ہے جس بندے اے روایت کیتی او دا نام چھڈ کے اگاں کیویں جاواں؟ ان سعد بن ابی وقاص قال لما نزلت هذه الآية فقل تعالوا ندعو أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم دعا رسول الله صلی اللہ علیہ وسلم علی و فاطمہ والحسن والحسین. حضرت سعد بن ابی وقاص فرماتے ہیں جدو مبالے والی آیت آئی ہے تے حضور نے فاطمہ علی تے حسن تے حسین نو سدیا تے نال گئے. ہن میں سعد بن ابی وقاص دا نام لواں یا نہ لواں؟ بھائی سمجھتے پے؟ چلو میں ایک اور سادہ جی گل چکر پاجی لڑائی کوئی نہیں کرنی، فرقہ واریت چنگی نہیں ہوندی، چلو سوکھی جی گل کرنے جیڑے بھائیان دینا کہ صحابہ دا نام لین تو بغیر آل نبی دا ذکر کرو، انہاں کے درخواست دے او روایتاں سان کڈ دیو جڑیاں انہاں تو منے والیاں تے کو ادھے کو گھنٹے دی ایک تقریر بنا دیو، اسی انہاں دا نام نہیں لیندے، تہاڈی فرمائش پوری کرنے ادھے منٹ دی بھی نہیں بننی، کیونکہ آل رسول دی شان جتنیاں حدیثاں آئیاں نے وہ اصحاب حضور نے بیان کی. تو جیڑا راوی ہوئے جیڑا روایت بیان کرتا ہے ان دا نام نہ لینا بھی تے بے انصافی ہے. گل نہیں سمجھ آئی کہ نہ؟ تو بے انصافی نہیں کرنی چاہیے، انصاف کرنا چاہیے. ہن صحابی کہندے صحابی فرماندے نے کہ میں حضور دے حجرے چ گیا. توجہ ہے؟ ان جابر قال دخلت على النبي صلی اللہ علیہ وسلم وهو يمشي على اربعۃ. حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے کہ میں حضور دے حجرے وچ داخل ہویا وهو يمشي على اربعۃ، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دو میں گھٹنے دو میں کوڑیاں زمین تے رکھ کے چل رہے اے بھی زمین تے اور گھٹنے بھی زمین تے حضور حجرے وچ چل رہے. اے نبی دے صحابی صرف چل رہے؟ فرماندے نہیں وعلی ظہرہ الحسن والحسین. فرماندے حضور چل رہے ہائے پشت تے حسن تے حسین بیٹھے. میں حسن تے حسین نو پشت تے بیٹھے بیان کراں تے جس ویکھ کے ساری امت نو دسیا او دا نام نہ لواں، میں ایڈا بے انصاف نہیں. حضرت جابر دسیا ساری امت نو کہ میں حضور دے حجرے وچ داخل ہویا، اے سرکار نے زمین تے رکھے سن تے حسن تے حسین موڈیاں تے تے زلفاں نانے دیاں پھٹیاں ہویاں. بھائی جانوان سمجھ آ رہی ہے تے پھر مزہ آئے. فرماندے نے زلفاں نانا جان دیاں پھڑیاں ہویاں نے تے حضور چل رہے نے تے چلدیاں حضور بول رہے نے با صحابی میں تیرے تو صدقے جاواں جو حضور کر رہے صحابیوں بھی دسیا، جو حضور بول رہے نے صحابیوں بھی دسیا، جو صحابی ویکھیا صحابیوں بھی دسیا. حضور چل رہے اے بھی دسیا، حضور دی پشت تے حسن تے حسین نے اے بھی دسیا، حضور جو بول رہے نے وہ بھی دسیا. فرماندے حضور جمع زانواں تے چل رہے نے، آپ دی پشت تے حسن تے حسین نے. حضور فرما رہے ہیں نعم الجملکما، اوہ حسن تے حسین تہاڈا اٹھ کڈا سونا ہے. اقبال فرماتے ہیں بحر آن شہزادہ خیر الملل دوش ختم المرسلین عمل جمل. انہا سیدہ دی کیا شان بیان کران جنہ واسطے رسول اللہ سواری بنے. آپ فرما رہے ہیں نعم الجمل جملکما، اے حسن تے حسین تواڈی سواری کتنی سونی. تے پھر حضور اگوں آپ ہی بول کے فرماندے نعم العدلان انتما، تسی سوار بھی ایڈے ہی سونے ہو.
ہائے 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 تو بھائی نام تو لینا پوے گا اب اگلے صحابی کی بات سنا اگلے صحابی کی بات سنی حضرت عبداللہ بن شداد رسول اللہ کے صحابی نے عبداللہ بن شداد فرما دے کہ میں رسول اللہ دے پیچھے اور میرے نال اور دوست مسجد نبوی وچ نماز پڑھ رہے توجہ ہے آپ فرمانے نسا ویکھیا کہ رسول اللہ نے پیر مبارک تھوڑے جے کھول دیتے نماز پیر اتنا فاصلہ ہونا چاہیے نماز پیراں لیکن آپ فرمانے اسی کھوگر کھڑے ساں حسن تے حسین آئے تے کدی رسول اللہ دے پیراں دے وچوں لنگ جان تے پڑھیندی اللہ دی نماز وہ جاگدے ہو کے ستے ہو بھائی پڑھیندی اللہ دی نماز پڑھیے تے حضور نے اپنے پیر کھول دیتے تے حسن اتو آن دے نیج لگ جاندے حسین کھیڑ دے ہو کے نیجو لگ جاندے جدو حضور کھڑے سن قیام اودو تے شہزادے انج کر دے تے جدو رسول اللہ گئے نا سجدے وچ تے دو میں پھر آوتے بیٹھتے تو ایک توجہ ہے حضرات کے نانے دے ہوتے بے گئے ایک روایت دو میں نے ایک روایت ایک نے واقعہ دو باری ہویا ایک باری دو میں براسن ایک باری صرف حسین آپ سجدے چنے حسن حسین ہوتے بے گئے ہن حضور سجدیوں سار نہیں پہچان اس ویلے یہ صحابی کہندے بجدو واہ دیر لنگ گئی تے میرے دل وچ خدشہ ہویا کہ خیر ہوئے حضور سار نہیں پہچان فرماندے نے صحابی دی ذرا رمض ویکھیا جائے این صحابی آندے نہیں فرماندے نے میں پچھو نماز میں سر چاہے ویکھاں خیر کے ہے فرماندے نے جدو میں سر اٹھایا نا کہ میں ویکھیا کہ حضور سجدے چنے تے اتے حسین بیٹھے نہ اٹھ کے حسین نو سیڑ دے گیتا تے نہ لقمان دیتا ہے سونے دیر ٹائم ہو گیا او مڑ سجدے پہ گئے ہن نانا جانے یا حسین جانے فرماندے میں مڑ سجدے پہ گیا بھئی ہن گل ساڈے والی نہیں ہن حسین جانے تے نانا جانے چپ کر کے مگر لگے اے دے نال شریعت دا مسئلہ بھی سن اگر کوئی امام صاحب نماز پہ پڑھتے ہوں رکوع اور مسجد دا کوئی صدر یا کوئی بڑا آدمی یا کوئی پیر یا کوئی شاہ وہ آوے آواز مارے یا کسی وجہ تو امام صاحب کو پتہ لگ جائے کہ فلانا آدمی رکوع میں شامل ہونا اس پہ دوڑ رہے ہیں تو وہ اس وجہ تو رکوع نو لمبا کرے نماز ختم نماز ختم کیونکہ عبادت رب دی کر دیاں دوجیاں دی تعظیم او دے وچ شامل کرنی جائز ہے پایا یہ مسئلہ عام بندیاں دا ہے ہن دس امام ہوے نبیاں دا امام جڑے جاگدے نے گل انہاں نال بیان کر امام ہوے نبیاں دا امام تے صرف تھوڑا جہا لمبا نہیں ڈھیر لمبا سجدہ ہو جائے تو نہ صحابہ دی نماز خراب ہوتی ہے نہ آمنہ دے لال دی نماز خلل ہوتا ہے اے دا مطلب ہے حسین دی رضا در اصل رب دی رضا بندے پوچھ دینے بھائی سانو دوجیاں کو سمجھن دی ضرورت آل رسول کون نے میں کہہ دوجیاں کو نہ سمجھ تینوں صحابی سمجھان کے حسین کون ہے عزیزہ نے منانے تا سنیہ دینے جگ دنیا تے لجپالی تصویر دا نام حسین جائیں کفر دا سینہ چاک کیتا اس تیر دا نام حسین میں کیوں نہ پارس فخر کرا میرے پیر دا نام حسین میرے گرامی قدر شریعو تاں سنیاں دینے یا حسین ابن
علی تیرا زمانہ میرے نبی پاک نے سجدہ لمبا کیتا حسین دے پیارے لیکن سجدیوں سر چایا سجدیوں سر چکیا کہ نہیں چکیا حسین دے نانے نے سر چکیا کہ نہیں چکیا ہے نا اے حسین دے نانے دا حسین نال پیار اے حسین دے پیار میرے پاک نبی نے سجدہ لمبا کیتا ہے مگر سر چایا ہے نبی دے دین واسطے حسین سجدے وچ سر رکھیا ہے مڑ چایا کوئی نہیں نانے دا دین بچایا عزیزان من میرے پاک نبی سرکار دی گودی میرے نبی دے بیٹے نے انہوں نے نام ابراہیم ابن رسول میرے حضور دی گود حسین اللہ فرمایا سونیا رب فرماندا ہے ایک رکھ لو ایک واپس لینا میرے نبی فرمایا جبریل اللہ دی بارگاہ وچ عرض کر دئی میں اپنا پتر حسین تو واریا ساڑیاں دیگاں ساڑے لنگر اے شیخ کی نے تی نبی اوقات کیے حسین دی قیمت دے کہ اونا تو نبی نے اپنا پتر وار ساڑی اوقات دی عزیزان من میرے نبی سرکار نے اللہ فرمایا میں اپنا پتر حسین تو واریا نانا لجپالے نواسا بھی لجپالے نانا تسی ایک پتر وار کے حسین بچائے نانا میں سارا کچھ وار کے تیرا دین بچانا بھائیا تانیا کربل نو وسا چھڑیا کربل دے جتنے بیٹھے ہو اللہ کربلا بڑے سیدان دے دکھ دا صدقہ تواڈے دکھ دور کر لیکن پائیا محسوس تے سیدان دا دکھ ہوندہ ہے کربل نو وسا چھڑیا کربل دے امیران اسلام بچا چھڑیا